عالمین دے کولوں سنیے مدینے دے تاجدار دی بارگاہ وچ جناب جبریل عرض کردے نے حضور اللہ رب العالمین دا ایک عبادت گزار بندہ پہلے وقتاں دا بندہ سمندر دے ایک جزیرے دے اوتے 500 سال تک عبادت کردا رہیا 12000 مربع میل او دے ارد گرد پانی ہے اس پانی دے وچ ایک چھوٹا جا جزیرہ جس جزیرے دے وچ اس اللہ دے نیک بندے نے 500 سال تک عبادت کیتی او دے واسطے رب العالمین نے ایک انار دا درخت اگایا او دے واسطے رب العالمین نے اس جزیرے دے تھلے پاسے رب العالمین نے انگل دی چڑائی دے برابر ایک مٹھے پانی دا چشمہ جیڑا جاری کیتا او بندہ نالے انگور او بندہ نالے انار کھاندا ہے نالے مٹھے پانی دا چشمہ پیندا ہے اللہ رب العالمین دی عبادت کر دے جدو 500 سال بیت گئے جبریل امین عرض کردے نے حضور اس بندے نے رب دی بارگاہ عرض کیتی مولا 500 سال میں تیری عبادت کردا رہیا ہاں اج تک میں تیرے کولوں کوئی سوال نہیں کیتا مولا میرا دل کردا ہے اج تیرے کولوں میں ایک سوال کراں مینوں عطا فرمائے گا جو میں تیرے کولوں منگا مینوں دمیں گا اللہ فرمائے گا ہاں ہاں میرے بندیا اج تک تو میرے کولوں کچھ بھی نہیں منگیا جو تو منگے گا میں تینوں عطا کراں گا کوئی دنیا دار تے نہیں سی اللہ دا نیک بندہ سی دنیا دار ہوندا تے پتہ نہیں کوٹھی منگدا کار منگدا بنگلہ منگدا جائیداد منگدا اولاد منگدا اونے اللہ دی بارگاہ عرض کیتی مولا میں دنیا تے نہیں منگنی رب العالمین دی بارگاہ عرض کردا مولا میری التجا تے اے دعا وے یا اللہ مینوں جدوں موت آوے میرا سر سجدے وچ ہووے قیامت تک میں انج تیری بارگاہ وچ سجدہ کردا رہواں کوئی جانور کوئی درندہ مینوں تکلیف نہ پہنچاوے میں انج تیری بارگاہ وچ قیامت تک سجدے وچ رواں جبریل عرض کردے نے حضور جدوں وی اسی اس جزیرے تو گزرنے ہاں اللہ نے اس بندے دی دعا نو قبول کر لیا جدوں اس بندے دا وصال ہویا بندے نے سر سجدے وچ رکھیا بندے دی روح او دے جسم وچوں نکل گئی حضور اسی بھی جدوں آنے ہاں ویکھنے ہاں او بندہ ہجے بھی سجدے وچ پیا ہے قیامت تک بندہ سجدے وچ رہے گا جدوں قیامت دا دن ہوئے گا رب العالمین سارے بندیاں نو جمع کرے گا جناب آدم تو لے کے آخری انسان تک تے موجود ہوئے گا اللہ رب العالمین بندیاں دا فیصلہ فرمائے گا جدوں او بندہ رب دی بارگاہ وچ پیش ہوئے گا اللہ رب العالمین فرشتیاں نو فرمائے گا فرشتیو میرے اس بندے نو میری رحمت دے نال جنت وچ داخل فرما دیو اس بندے نو میری رحمت دے نال جنت وچ داخل فرما دو او بندہ اللہ دی بارگاہ وچ عرض کرے گا مولا تیری رحمت دے نال نہیں بلکہ عبادت مولا مینوں میری عبادت دے نال جنت وچ داخل کیتا جاوے دوجی واری اللہ پھر فرمائے گا میرے بندے نو اے فرشتیو میری رحمت دے نال جنت وچ داخل فرما دے بندہ پھر عرض کرے گا مولا نہیں نہیں جے تیری رحمت دے نال ہی میں جانا سی تے 500 سال عبادت کیوں کردا رہیا تیری رحمت دے نال ہی میں جانا سی تے سر سجدے وچ قیامت تک کیوں رکھیا مولا میں جے تیری رحمت دے نال ہی جانا سی تے پھر میں دنیا وچ مشغول ہو جاندا میں دنیا نو ترک کیوں کیتا اللہ فرمائے گا فرشتیو اس میرے بندے نو میری رحمت دے نال جنت وچ داخل کر دو بندہ تیجی باری پھر اللہ دی بارگاہ وچ عرض کرے گا رب العالمین فرمائے گا فرشتیو میرے اس بندے نو میزان تے لے آو جدوں اس بندے نو میزان دے تے لے آندا جائے گا اکھ والی ایک نعمت جیڑی ہے ایک پلڑے وچ رکھی جائے گی دوجے پلڑے وچ 500 سال عبادت نو رکھیا جائے گا اوے اکھ والی نعمت ود جائے گی اودیاں نیکیاں گھٹ جان گیاں اللہ فرمائے گا فرشتیو میرے اس بندے نو دوزخ وچ سٹ دیو اینے تے میری عبادت دا حق ادا نہیں کیتا اتے تے اکھ والی نعمت اینے شکر جڑا او ادا نہیں کیتا اتے تے میں بڑیاں نعمتاں اینو عطا فرمائیاں نے او بندہ سر سجدے وچ رکھ کے اللہ دی بارگاہ وچ عرض کرے گا مولا میں تیری رحمت دے نال ہی مولا میں اپنی عبادت دے نال نہیں مولا مینوں اپنی رحمت دے نال ہی جنت وچ داخل فرما دے رب
رب العالمین اس بندے نو فرمائے گا بندیا گل تے سن تینوں ماں دے رحم وچ زندہ کنے رکھیا بندہ عرض کرے گا مولا تو اللہ فرمائے گا بچپن وچ ماں دے سینے وچ تینوں خوراک کنے دتی بندہ عرض کرے گا مولا تو اللہ فرمائے گا دس تینوں جوانی کنے عطا فرمائیے بندہ عرض کرے گا مولا تو اللہ فرمائے گا دس تینوں دیکھن والی نعمت کنے دتی ہے بندہ عرض کرے گا مولا تو اوے کنا وچ سماعت دی طاقت کنے دتی ہے مولا تو دتی ہے تیری زبان نو بولن دی قوت کنے دتی مولا تو دتی تیرے ہتھاں نو پکڑن دی سعادت پکڑن دی قوت کنے دتی مولا تو دتی تیرے پیراں نو چلن دی توفیق کنے دتی مولا تو دتی اس جزیرے وچ عبادت دی توفیق کنے دتی مولا تو دتی اس جزیرے تے انار دا درخت کنے اگایا مولا تو اگایا اس خالی سمندر دے پانی وچ میٹھے چشمے دا میٹھے پانی دا چشمہ کنے اگایا مولا تو اگایا اللہ فرماندا جدوں ساریاں نعمتاں میں دتیاں نے تے میں آئی پھر تینوں آنا وا میرے فرشتو میرے اس بندے نو میری رحمت دے نال جنت وچ داخل فرما دیو بندہ نالے جنت وال جائے گا تے نالے گویا کہتا ہوئے گا اللہ بڑا مہربان اللہ بڑا مہربان بولو اللہ بڑا نے اللہ بڑا سب دی آواز آوے اللہ بڑا اور رحیم بھی رحمان وے اللہ بڑا نے اللہ بڑا مہربان اللہ دی رحمت دا ذکر کرن لگا جس بندے نو شرم آندی ہے اوے نہ بولے تے جنوں پتہ ہے اشرا رحمت وچ میں اللہ دی رحمت دا ذکر کراں گا اللہ میرے اوتے رحمت دی برسات کرے گا سینے دا ٹل لا کے بولے اللہ بڑا نے اللہ بڑا بانے بولو اللہ بڑا مہربان اللہ بڑا مہربان اللہ بڑا دوسرا جملے دا ترجمہ سماعت کرنا رب العالمین نے ارشاد فرمایا یا عبادی کلکم ضال الا من ہدیتہ فاستہدونی اہدکم فرمایا میرے بندیو تسی سارے دے سارے گمراہ ہو مگر جنوں میں ہدایت دواں میرے تو علاوہ کوئی بھی ہدایت نہیں دے سکتا اللہ ہدایت نہ دے تے رب فرماتا ہے ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم اللہ جنوں ہدایت دوے اللہ فرماندا واللہ یہدی من یشاء الی صراط مستقیم تیسرے جملے دا ترجمہ سماعت کرنا رب العالمین نے ارشاد فرمایا یا عبادی کلکم جائع الا من اطعمتہ فاستطعمونی اطعمکم فرمایا میرے بندیو تسی سارے دے سارے بھوکے ہو مگر جنوں میں کھلاواں تسی میرے کولوں رزق طلب کرو میں تانوں رزق عطا فرماواں گا چوتھے جملے دا ترجمہ سماعت کرنا رب العالمین نے ارشاد فرمایا یا عبادی کلکم عار الا من قصوتہ فقصونی اقصوکم میرے بندیو تسی سارے دے سارے برغناو مگر جنوں میں لباس عطا فرماواں میری بارگاہ وچوں تسی لباس منگو میں تانوں لباس عطا فرماواں گا پنجویں جملے دا ترجمہ سماعت کرنا اور اس جملے نو دل دیاں کناں دے نال سماعت کرنا ظاہری کناں دے نال نہیں بلکہ دل دے کناں دیاں کھڑکیاں کھول کے اس جملے دا ترجمہ سماعت کرنا اللہ فرماندا یا عبادی کلکم تخطئون
باللیل والنہار وانا اغفر لکم جمیعا فاستغفرونی اغفر لکم۔ فرمایا میرے بندیو تسی صبح بھی گناہ کر دے ہو، تسی رات نو بھی گناہ کر دے ہو، تسی چھپ کے بھی گناہ کر دے ہو، تسی اعلانیہ بھی گناہ کر دے ہو، لیکن سن لو جدو تسی میری بارگاہ وچ آ کے توبہ کرو گے، اپنے گناہاں دی معافی منگو گے، تے پھر میں تواڈے گناہاں ول نہیں ویکھاں گا، تواڈے گناہاں اُتے رحمت دا قلم پھیر دیواں گا۔ انا اغفر لکم جمیعا، اور میں تواڈے سارے دے گناہاں نو معاف فرما دواں گا۔